மையத் கம்பியே புத்திரனே கதை ஐஷாம் யாதே ரொம்ப சஜாதே யுவனி ஆயா மை புன்னை சகுதா ஐஷாம் யாதே ரொம்ப சஜாதே யுவனி ஆயா மை புன்னை சகுதா ஐஷாம் غریب دا میت تر پہ دیکھے دے باکر کڑا کڑا نو کھرواوے غریب رونے روکے دنے زیادے دے دے رائے ویر سارے مد پیو دے قادر مدی ماں کو مارے نے زیادے دے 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 رونہ کر انتہاں نہیں کو بسم اللہ غریب رونے روکے دنے زیادے دے دے ہن بھائی نیاز حسین ہن شبی گھن وے امام محمد باقر دے بابا پھپھیاں دا دکھی اد باقر بہ دکھن ڈٹھوے میں او مضمون جڑا پڑھی گیا او ہاتھ ہی نہیں لایا پر محبت دکھاتے نیاز حسین اد بابا بھی اکڑا دکھی بھی اکڑا دکھی اد باقر کیڑا کیڑا دکھ دساو غیرت مری تڑپ رونا رو کیا دے اتنا ڈرایا لوگوں کا میلا قربت وچ ہے دردی مسوما اتنا ڈرایا لوگوں کا میلا قربت وچ ہے دردی مسوما برداشت کرائے غریب رونے روکے دے بابے تے پتر